فلا مضل له ومن يضلله فلا هادي له وإن أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين. محترم سامعین، تواڈے سامنے دو بیتاں تلاوت کیتیاں نے. ایک جو اللہ جل شانہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، رسول پاک صلی اللہ علیہ وسلم دی حیات مبارکہ تواڈے واسطے بہترین نمونہ ہے. سرکار دو عالم دے اخلاق کریمہ آپ نے جس طرح زندگی گزاری ہے، زندگی دے ہر شعبے دے اندر ہر طرح دے لوگوں دے واسطے دے وچ رہنمائی ہے. اور دوسری آیت مقدسہ اللہ جل شانہ نے گناہوں تو توبہ کرنے کی دعوت دیتی ہے، چاہے گناہ صغیرہ نے چاہے گناہ کبیرہ نے. اللہ پاک نے فرمایا کہ تو توبہ کرو. تو یہ گفتگو دے عنوان دے سرکار دو عالم دے اخلاق کریمہ، جس طرح آپ نے زندگی گزاری، جنہ جنہ چیزاں دا آپ نے حکم دیتا انہاں تے عمل کرنا، انہاں اخلاق دی پیروی کرنا، اور دوسرا گناہاں تو بچنا. تو جڑے کوئی چند کبیرہ گناہ ہونے دے، جس طرح کہ ہر جمعے تے کوئی روشنی ڈال دی ہے. شیخ محمد بن عبد الوہاب رحمۃ اللہ دی جڑی کتاب ہے کتاب الکبائر، اس نو فالو کردے ہیں. او دے وچوں چند کبیرہ گناہ سامنے رکھے جان دے. اور آقا علیہ السلام دے جڑے اخلاق مبارکہ نے، تہذیب الاخلاق جڑی کتاب ہے اس نو او دے وچوں کچھ چیزاں بیان کی جاندیاں اور حدیث دی دیگر کتب دے وچ. تو سرکار دو عالم نے جڑے اخلاق مبارکہ بیان فرمائے نے، او دے وچ چند ایک دی رہنمائی کرنی ہے جڑی آقا علیہ السلام جنہاں نے فرمایا کہ چیزاں اگر انہاں دے خلاف کرنے تو کبیرہ گناہاں دے اندر آ جاندے. خود سب تو پہلے آقا علیہ السلام نے زبان دا جڑا استعمال ہے یہ دے بارے سرکار دو نے فرمایا کہ من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت. صحیح البخاری. سرکار نے فرمایا کہ جڑا بندہ اللہ تبارک و تعالیٰ تے ایمان رکھتا ہے کہ اللہ کی ذات موجود ہے تے قیامت والا دن بھی آنا ہے، تو سرکار نے فرمایا کہ جس بندے دا انہاں دو چیزاں تے یقین اور اعتبار اور ایمان ہے کہ اللہ کی ذات بھی موجود نے تے قیامت والا دن بھی آنا ہے، تو آقا فرماندے نے انہوں چاہیے اپنی زبان نو یا چنگے موقع واسطے کھولے، منہ اچھی گل کرے، یا اپنی زبان نو چپ رکھے یا بالکل خاموش رہے. تو سرکار دو عالم نے اتنا بڑا انسان دے اوتے بوجھ ڈالیا، فرمایا کہ جدا اللہ تے قیامت تے اعتبار ہے منہ چنگی گل کڈے یا پھر چپ رہے. اتنے پتہ چلیا کہ زبان دا بے جا استعمال سرکار دو عالم اس تو منع فرمایا. اور جڑے امام محمد بن عبد الوہاب نے کبیرہ گناہاں دے اندر انہاں فرمایا کہ کچھ جو کبیرہ گناہ نے جنہاں دا تعلق زبان دے نال ہے، او دے وچ سرکار فرماندے نے صحیح مسلم شریف چو کہ اللہ تبارک و تعالیٰ ترے چیزاں تواڈے تے حرام قرار دتیاں نے. پوچھا گیا کیڑیاں کیڑیاں؟ آپ نے فرمایا کیل اور کال. کیل کال ہوندا ہے کہ جکڑا سی یعنی آ جو گپ لائیے. فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ تواڈے تے حرام قرار دتیاں ترے چیزاں، کیل کال یعنی گپ لانی فضول بہ کے، اور دوسرے نمبر تے فضول قسم دے سوالات کرنے، اور تیجے نمبر تے فرمایا کہ مال نو ضائع کرنا. تو یہ جڑیاں دو پہلیاں چیزاں نے وہ زبان دے متعلقہ نے کہ بیٹھ کے انجے فضول گپ لانی جڑی اسی اکثر لفظ استعمال کرنے، آ جو گپ لائیے تھوڑی دیر. حالانکہ سرکار دو عالم نے صحیح مسلم شریف دے اندر فرمایا کہ ترے چیزاں تواڈے تے اللہ نے حرام قرار دتیاں نے. وہ گپ لانی بہ کے فضول ادلیاں ادلیاں گلاں فضول کرنیاں اور فضول قسم دے سوالات، تو یہ تعلق زبان دے نال ہے. امام محمد بن عبد الوہاب نے اس حدیث پاک نو سامنے رکھ دیا آیا، انہاں فرمایا کہ زبان دا فضول استعمال کرنا بھی کبیرہ گناہ دے اندر آتا ہے. پھر نال انہاں حدیث پاک اور بیان فرمائیں. انہاں فرمایا کہ زبان دا استعمال انسان فضول کردا ہے تے بعض اوقات وہ کبیرہ گناہ دے اندر آ کے انسان دی دنیا اور آخرت برباد کردا ہے. حدیثاں تھلے دو انہاں بیان کیتی. ایک حدیث نے بیان کی ہے، انہوں نے فرمایا صحیح مسلم شریف کی حدیث پاک ہے، ایک بندہ نیک آئی عبادت کرتا ہی بڑی زبان دی حفاظت نہیں کرتا، تو ایک دن ایک بندہ اور جڑا گناہگار آئی تو اس نے وہ بندہ جڑا نیک آئی عبادت گزار آئی لیکن زبان تے قابو نہیں رکھتا. صحیح مسلم شریف کی حدیث پاک ہے. تو وہ بندہ جڑا دوجا وہ کہندا میں بھی نیک ہونا ہے، تو اے بندہ جن زبان تے کنٹرول نہیں لیکن نیک بڑا آئی، اس نے کہندا ہے کہ اللہ دی قسم ہے تین تے اللہ پاک کدی معافی نہیں کر سکتے. تو سرکار دول نے فرمایا کہ دوواں دی وفات ہو گئی. اللہ پاک نے فرمایا ملکر موت نو جا دوواں لے کے حضرات دوواں دی روح قبض کر. تو دوویں اللہ دے سامنے پیش ہوئے.
اللہ پاک نے فرمایا وہ جس قسم اٹھائیے، کیوں تو قسم چاہیے کہ میں اس نے معافی نہیں کرنا؟ وہ آندا یا رب العالمین عمر دی بڑی ہو گئی ہے تے نیک مال کوئی نہ، میں تے اس بیس تے اوتے میرے منہ نکل گیا ہے، قسم اٹھا جڑی اس نے تے معاف کرنا۔ تو اللہ پاک نے فرمایا کہ تو عبادت کرتا رہیا لیکن تین زبان تیری ہلاکت چوں ڈال چھڑیا ہے، تیرے اس فخر اور تکبر تے زبان دے بے جا تے فضول استعمال دی وجہ تو تیری عبادت نو میں ضائع کر کے تین دوزخ تے اس نو میں جنت چ داخل فرما چھڑیا۔ تو ایتھے پتہ چلیا کہ عبادت گزار بندہ ہے لیکن زبان تے قابو نہیں تے دوزخ ٹھکانہ ہو گیا۔ سمجھ تو سرکار دو عالم نے فرمایا کہ اللہ تے آخرت تے اعتبار دے تے زبان دا اچھا استعمال کرو۔ یہ نال نے دوسری حدیث پاک بیان کی صحیح بخاری چ سرکار دو عالم فرماندے نے کہ بندے نے اس گل دا ادراک نہیں ہوندا، پتہ نہیں ہوندا کہ جڑی گل میں منہ کڈن لگا، فرمایا کون فضول بولنے دی عادت ہوندی ہے، فرمایا جتھے بنے فضول گفتگو کردی انہوں نے، تو سرکار فرماندے نے کہ اون پتہ نہیں لگدا کہ جڑی گل ہن میرے منہ نکلو ہوئے یہ کتنی وڈی گل ہونی ہے، تو فرمایا کہ وہ منہ کڈ دیندا ہے، لیکن فرمایا کہ وہ دی فضول بولنے دی عادت دی وجہ تو ان کو نہیں پتہ چلتا کہ کہڑی گل منہ نکل گئی ہے، لیکن فرمایا صرف وہ اس اکلی گل دی وجہ تو اللہ پاک اس سے اتنا ناراض ہو جاندے نے، اس نو مشرق تو لگ کے مغرب تک جتنا فصل ہے ایک کلی اس گل دی وجہ تو اتنا دوزخ دے اندر تک پھینک دیندے۔ فرماتے ہیں کہ تیری اس گل دی وجہ تو اتنی وڈی گل کیتی ہے لیکن فرمایا تینوں پتہ ہی نہیں چلیا۔ تو اتنے پتہ چلیا کہ زبان دا جڑا استعمال ہے سوچ سمجھ کے کرنا چاہیے، اور فضول گفتگو کردے رہنا بولدے رہنا تو یہ تو کبیرہ گناہ دے اندر آ جاتا ہے۔ موتا امام مالک دے اندر سرکار دو عالم فرماندے نے کہ بندہ فضول گفتگو کرتا رہندا ہے تو فرمایا کہ جھوٹ موٹ جو کچھ ہے فضول گفتگو کرتا رہندا ہے، فرمایا اتھوں تک کہ پہلو دے دلے تے فرمایا کہ تھوڑا سارا ایک فرمایا کالے رنگ دا نقطہ لگتا ہے، جس ویل فرمایا کہ بندے نے فضول بولنے کی عادت پی جاتی ہے، فرمایا کہ ہر وقت ہی فضول بولتا رہتا ہے، فرمایا کہ ایک وقت چاہیے ہوں اللہ تبارک و تعالیٰ دے دل کو سیاہ کر دیتے، فرمایا کہ بالکل وہ دل سیاہ ہو جاتا ہے۔ تو اس وجہ تو زبان نو سوچ سمجھ کے استعمال کرنا، اللہ تبارک و تعالیٰ دی ذکر اذکار واسطے کھولنا۔ سرکار فرماتے ہیں سنن ترمذی دے اندر آپ نے فرمایا کہ لوگوں اپنی زبان نو اللہ پاک دے ذکر اذکار تے نیک گفتگو تو علاوہ زیادہ نہ کھولیا کرو، فرمایا کہ جڑا بندہ زیادہ زبان دا فضول استعمال کرتا رہندا ہے او دا دل ایک وقت ہوتا ہے سخت ہو جاتا ہے، تے سخت دل بندے دا ہوندا جائے اللہ پاک دی ذات تو بہت دور ہو دل ہو جاتا ہے۔ تو اس وجہ تو یہ ساریاں حدیثاں بیان کر کے امام محمد بن عبد الوہاب رحمۃ اللہ فرماندے نے کہ انہاں ساری حدیثاں سامنے رکھیے تے پتہ چلتا ہے کہ فضول گپ لانی بہ کے فالتو فضول گلاں کرنیاں جھوٹ بولنے، تو انہاں فرمایا کہ انہاں یہ سارا کچھ کرنا بھی زبان دے وچ تو بھی کبیرہ گناہ دے اندر آ جاتا ہے۔ تو سرکار دو عالم کو صحابی آئے تو صحابی آ کے عرض کرتے ہیں اللہ دے رسول کیڑا کم ہے کیڑا میری طرف تو ڈر ہے کس کم دا سب تو زیادہ کہ جس وجہ تو میری آخرت نہ نقصان ہو سکتا ہے؟ تو سرکار دو عالم نے اپنی زبان مبارک پکڑ کے باہر کڈی، آپ نے فرمایا کہ ایس شے دا سب تو زیادہ میں ڈر ہے۔ تو آپ دا اشارہ مبارک ساری امت اللہ ہی کہ آ کے صحابی پوچھتے ہیں کہ کیڑی گل تو آخرت سب سے زیادہ خراب ہوئے دی وہ بارے کوئی دسو، تو سرکار نے زبان پکڑے فرمایا یہ سب تو زیادہ میں ڈر ہے۔ تو پھر سرکار فرماندے نے کہ دو چیزاں جڑیاں نے سب تو زیادہ انسان نو دوزخ چوں کھڑنے دا باعث بنن دیاں، فرمایا کہ جڑے لوگ دوزخ جا رہے ہون دے انہاں وچوں اکثریت تے چوکھے بندے ہون دے جڑے صرف دو وجہ تو جا رہے ہون دے۔ صحابہ نے پوچھا کیڑی وجہ تو؟ آپ نے فرمایا کہ ایک زبان دا غلط استعمال کر کے ایک شرمگاہ دا غلط استعمال کر کے، یعنی پتہ چلیا کہ بدکار تے زناکار لوگ سب تو زیادہ دوزخ جا رہے ہون دے، تے دوسرے نمبر تے اپنی زبان دا غلط استعمال کرنے والے فضول زبان نو استعمال کرنے والے لوگ سب تو زیادہ دوزخ دے اندر جا رہے ہوں گے۔ تو سرکار دو عالم پر پوچھا گیا پھر سب تو زیادہ جنت کیڑی وجہ تو لوگ جان دے؟ یعنی دوزخ سب تو زیادہ وہ لوگ جان دے جڑے زناکار قسم کے لوگ نے اور جڑے لوگ اپنی زبان تے قابو نہیں رکھتے، تے فرمایا جنت دے اندر وہ لوگ سب تو زیادہ جان دے جنہاں دا حسن اخلاق ہوے دا، جڑے اچھے اخلاق دے مالک ہیں۔ تو سرکار دو عالم نے فرمایا کہ اچھے اخلاق والا بندہ قیامت والے دن میرے سر نال نیڑے نیڑے رہے گا، اور برے اخلاق والا تکبر کرنے والا میرے تو سر در دور رہے گا۔ اس وجہ تو انہاں ساری حدیث پاک تو انسان کو یہی سبق ملتا ہے کہ انسان اپنی زبان تے قابو رکھے، اپنی زبان نو اچھی جگہ تے کھولے، بری جگہ تے اپنی زبان نو نہ کھولے۔ سرکار تعالیٰ فرماندے نے کہ زبان ہر انسان دا اللہ تبارک و تعالیٰ نے زنا دیاں کئی قسماں لکھ چھڑیاں نے،
تو صحابہ نے پوچھا کیڑیاں؟ آپ نے فرمایا کہ پاؤں دا زنا ہے غلط پاسے ٹر کے جانا، ہتھاں دا زنا ہے ہتھاں نال فرمایا کچھ غلط کرنا، کناں دا زنا ہے غلط کچھ سننا، اور فرمایا اکھاں دا زنا ہے غلط چیزاں دیکھنا، اور فرمایا زبان دا زنا ہے زبان دے نال غلط فرمایا بولنا فوش بکنا، یہ زبان دا زنا ہے، اور فرمایا شرمگاہ انہاں سارے زنا تو فرمایا کہ بڑا زنا کرتا ہے۔ تو یہ تو سرکار نے غلط بول نے زبان دا زنا قرار دے دیتا ہے، فرمایا کہ زبان دا زنا ہے۔ تو اس وجہ تو اس حدیث پاک نو جڑا پچھلے جمعے تے بیان کیتی ہے مسند امام احمد بن حنبل دی، صحابی کہندے ہیں اللہ دے رسول انا فلانۃ ایک عورت ہے یذکرو من کثرت صلاتیا، بہت زیادہ نوافل پڑھتی ہے، وصیامیا نفلی روزے بڑے رکھتی ہے، وصدقاتیا ہر بڑے اللہ دے رسول صدقہ ہی کرتی رہتی ہے، غیر انہا او دے خامی ہے تھوڑی ساری، تو زی جرانہا بلسانہا او دے گواٹی دی زبان تو بڑا تنگ نے، زبان دی بڑی چلدی ہے، سارے گواٹی تو تنگ نے، گالی گلوچ کرتی ہے دب دب کے، گواٹی تنگ نے بڑے اس تو آقا نے فرمایا کہ یا فی النار پکی دوزخ دے اندر جائے گی عورت۔ یعنی پتہ چلیا کہ اگر عورت کثرت دے نال نوافل پڑھ دیے، صدقہ و خیرات تے زکات سب کچھ کر دیے، روزے رکھ دیے، تو صحابی آندے نکی جی خامی ہے وچ، غیر انہا توزی جرانا بے لسانیہ گواٹی دی زبان تو تنگ نے، تو آقا نے فرمایا کہ ہے یا فی النار یہ کوئی شے دے کم نے جی ہونی پکی دوزخ دے اندر جائے گی۔ تو ایک صحابی نے اللہ دے رسول انہ فلانۃ یذکر من قلۃ صلاتیا وصیامیا وصدقاتیا ولا توزی جرانا بے لسانیہ، ایک اور عورت ہے نفلی روزے تے کدی رکھ دیا نہیں تکیا، صدقے جو بھی ہے کوئی شے ہی کونی، اپنی فردی نمازاں دنیا پڑھ دی ہے، لیکن ولا توزی جرانہا بے لسانہا او دے گواڈی بڑے اس طرح دی اندے نے کہ زبان نال تنگ نہیں کسے نہیں کرتی، زبان نال سارے اس طرح دی گواڈی۔ آقا نے فرمایا اچھا کثرت نال روزے نہ رکھنا اور صدقہ و خیرات نہ کرنا، کثرت نال نوافل نہ پڑھنا کوئی مسئلہ نہیں، یا فی الجنہ میری زبانی اقدس نال سیدھی جنت دے اندر اڑ جائے۔ تو اس حدیث پاک جو سرکار نے کثرت عبادت ایک پاسے ہوئے لیکن زبان نال کوئی تنگ ہے، سرکار نے فرمایا پکا درست کی۔ تو اتھے ہی پتہ چلیا کہ زبان دا استعمال جڑا ہے اس نے سوچ سمجھ کے کرنا چاہیے۔ سمجھا تو زبان دا ہے کئی استعمال ہیں دن کسے کہ امام محمد بن عبد الوہاب نے اپنی کتاب کے اندر پورا ایک باب قائم کیتا ہے کہ کبیرہ گناہ او جنہاں دا تعلق بندے دی زبان نال ہے، تھلے ڈھیر سارے باب قائم کیتے ہیں، او دے وچ اپنا باب قائم کیتا چغل خوری دا بھی، یعنی اسی اگر مطلب کہ دائیوں بیٹھے ہیں تے کوئی گل ہوندی ہے تے اسی جا کے اگر کوئی گل ہے کسی بندے دے خلاف بھی گل ہوندی ہے تے اسی اتھوں گل لے کے جا کے اس نوں دینے ہیں بھئی این دی گل ہو رہی ہے تو ساڈے نزدیک کام جی گل ہے، لیکن آقا علیہ السلام نے اس نوں چغل خوری قرار دیتا ہے۔ اور سرکار نے صحیح بخاری فرمایا ہے لا يدخل الجنت النمیمہ، جیڑا بندہ چغل خور ہے کبھی بھی جنت کے اندر داخل نہیں ہو سکتا۔ اور امام زبی رحمۃ اللہ علیہ نے اپنی کتاب الکبائر دے اندر اور ابن حجر مکی نے الزواجر دے اندر اور محمد بن عبد الوہاب نے اپنی کتاب الکبائر، انہاں ترما محدثین نے جڑے کبیرہ گناہ اکٹھے کیتے نے ترما نے چغل خوری کبیرہ گناہ قرار دے دیا۔ فرمایا کہ چغل خوری اتلی گل ادھر لے کے ادھر یہ سرکار نے فرمایا کہ اندا بندہ جنت کے اندر کدی داخل نہیں ہوئے گا۔ تو وہ جڑی حدیث پاک ہے جس تے سرکار درم دو قبراں تو گزرے تو آپ نے فرمایا کہ نہ دوہن پہ عذاب ہوتا ہے لیکن کسی بڑے گناہ تو نہیں پہ ہوندا۔ صحابہ نے پوچھا کہ تو پہ ہوندا ہے؟ آپ نے فرمایا کہ اما احدو ما کان یمشی بالنمیمہ آ چغل خور ہے جن پہ ایسا عذاب ہوتا ہے، وَأَمَّا الْآخِرُ لَا يَسْتَنْتِهُ مِنْ بَوْلِهِ، تے دوجا جڑا ہے اے اپنے کپڑے دی طہارت دا خیال نہیں رکھتا۔ تو سرکار دوسری حدیث پاک جو فرماندے نے کہ قبر دی اندر زیادہ تر میری امت نو جس گلو عذاب ہوئے دا وہ چغل خوری ہے، یعنی کہ سرکار نے فرمایا کہ قبر دی اندر میری امت دے زیادہ تر لوگوں جڑا عذاب ہونا ہے او دی وجہ چغل خوری ہونی ہے۔ تو اس وجہ چغل خوری کبیرہ گناہ قرار دیتا۔ تو اس طرح ایک تو ہوگی چغل خوری کرنا تے نال ہی ایک ہوتا ہے غیبت کرنا، یہ بھی کبیرہ گناہ دے باب قائم کیتا گیا ہے۔ تمام محدثین ترواں نے باب قائم کیتا ہے کبیرہ گناہ دے اندر غیبت کرنا۔ غیبت آندے کس نے صحیح مسلم شریف دی ذرا اس حدیث پاک نو غور نال سنیا، سارے قبر دے اندر جنا غیبت ہوندی کی ہے، گناہ بعد چ آندے کہ کتنا گناہ ہے۔ سرکار کو صحابی پوچھتے ہیں اللہ دے رسول غیبت کس نو آندے؟ تو سرکار نے فرمایا کہ کسی بندے دی کنڈی پیچھے او دا آئندہ ذکر کرنا جے او دے سامنے کریے تو برا لگے۔ تو صحابہ نے پوچھا اللہ دے رسول کسی دی کنڈی پیچھے او دا آئندہ ذکر کرنا جو کول ہوئے تو برا لگے، اگر وہ گل حقی سچی دے چ ہے تے مڑ سرکار نے فرمایا جی حقی سچی دے گل ہے
تے تاں ہی تے فرمایا غیبت ہے جے دے وچ نہیں تے من بہتان ہے او دا وکھرا اللہ پاک ادا دیندا ہے. یعنی پتہ ہے لگا کہ اگر کسی کوئی برائی ہے تے کنڈی پیچھے دا ذکر کرنی آ اے غیبت ہے. اگر دے وچ نہیں تے من بہتان ہے تے بہتان دے بارے سرکار فرماندے نے کہ جڑا بندہ کسی تے بہتان لگاندا ہے جڑی گل اودے وچ نہیں تو اللہ پاک اس نو پل صراط دے اوتے ڈک دین دے اگ دے بنے مکان دے اندر. اللہ پاک فرمان دے کہ بھائی فلاں بندے تو بتان لایا اس طرح دا کہ فلاں بندے چاہ خامیاں نے تو بندہ عرض کرتا لگایا ہے. اللہ پاک فرمان دے ثبوتاں نال اپنی گل ثابت کر تے پل صراط دے پار جنت دے اندر داخل ہو جا. اگر نہ کر سکیوں تے ایتھے جہنم دے اندر گر جائے گا. اوتھے بندہ اگر بہتان ہے بندے نے پتہ ہی نہیں گل دا تے بندے جھوٹا بہتان لایا ہے پل صراط دے اوتے اگ دے بنے مکان چ بندہ کی کڑ اس نو ثابت کرے گا اور ثابت نہیں کر سکتا بندہ پھر اوتھے جہنم دے اندر گر جائے گا. اس وجہ تو سرکار دو عالم نے کسی دے بارے گل کرنے تو بڑی سختی نال آقا علیہ السلام نے تہمت ایاں گلاں تو منع فرمایا ہے. سرکار دو عالم نے کسی دے بارے ٹو رکھنا انہاں چیزاں تو سختی نال منع فرمایا ہے. آقا علیہ السلام نے فرمایا ہے کہ ایک جگہ تے فرمایا کفا بالکاذبہ فرمایا کہ بندے دے جھوٹا ہونے واسطے اتنا کافی ہے. کفا بالمرء کاذبہ ان یحدث بكل ما سمع فرمایا کہ بندے دے جھوٹا ہونے واسطے اتنا ہی کافی ہے کہ لوگوں کو بیٹھے ہے کوئی گل سندا ہے تحقیق نہیں کرتا گل سچی بھی ایک نہیں اگاں جا کے جتنے لفظ سے ایک بار سارے تک دماغ ہوندا ہے. ابو داؤد کے اندر آقا علیہ السلام نے الفاظ تھوڑے بدل دیتے. آپ نے فرمایا کفا بالمرء اسمن بندے دے گناہگار ہونے واسطے اتنا ہی کافی ہے. لوگوں کو بیٹھ کے کوئی سنی سنائی گل سنے تحقیق نہ کرے بھائی گل سچی بھی ہے کہ نہیں ایک باری سارے تک پھیلاوے جا کے تو سرکار نے فرمایا کہ یہ کبیرہ گناہ ہے. یعنی سنی سنائی گل جا کے اگاں ساری دماغ ہونی اس تو بعد پتہ لگنا گل تے آئی نہیں. اللہ پاک نے بھی قرآن مجید سورہ حجرات دے اندر سختی دے نال انہاں چیزاں تو منع فرمایا کہ سنی سنائی گل نو اگاں پھیلا دینا فرماندے کہ پہلے تحقیق کر لینی چاہیے. پہلے گل دی تحقیق کرو گل صحیح بھی ہے کہ نہیں. بعض گلاں پردہ پوشی والیاں ہوندیاں. سرکار دو عالم نے اگر گل کوئی یقین سچی بھی ہے تے بعض گلاں تے پردہ پانے دا حکم ہے کہ پردہ پاؤ. اور آپ فرماندے نے کہ من ستر اخیہ فی دنیا ستر اللہ یوم القیامہ جس اپنے کسی مسلمان بھائی دا کوئی پردہ رکھیا کسی گناہ دے اوتے کہ بھائی او دا اور اللہ دا معاملہ ہے ہو سکتا ہے اللہ اس نو نیک کر چھڑے نہیں پردہ رکھنا تو فرمایا کہ اللہ اتنا راضی ہوے دا اللہ پاک اس پردہ رکھنے والے بندے دا آخرت والے دن پردے کائی دے وے. تے پھر سرکار فرماندے نے مستدرک الحاکم اور ریاض الصالحین دے اندر یعنی کہ جیوں دے بندے دا پردے رکھنے دا تے من اندازہ تسی آپ لایا ہے اس حدیث پاک تو موئے بندے دے پردے دا اتنا اجر ہے. سرکار نے مستدرک الحاکم چو فرمایا کہ جیڑا بندہ تواڈے چو کسے فوت شدہ بندے نو غسل دے مرنے تو بعد غسل دے اور آقا نے فرمایا کہ او دے جسم چو کوئی خامی ویکھے تو آقا نے فرمایا کہ پردہ پاوے کیونکہ فوت ہو گیا بندہ او دا پردہ ہون تک جیتا رہا ہے تے فوت ہو گیا ہے خامی پردہ پا دے. تو آقا نے فرمایا کہ او نوانے والا بندہ اللہ دے سامنے پیش ہوئے دا قیامت والے دن تو اللہ پاک فرمان دے کہ اے بندے تو فلاں بندے دنیا تے جس ویلے فوت ہویا ہے غسل دیتا ہے تو عرض کردا یا رب العالمین دیتا ہے. رب ذوالجلال فرمان دے کہ او دے جسم چ کوئی ہے بھائی تو عرض کردا یا رب العالمین ہے بھائی تو اللہ پاک فرمان دے تو کی کیتا ہے تو عرض کردا یا رب العالمین پردہ پایا تو اللہ پاک فرمان دے میں جس بندے نے اج ایک باری معاف کراں وہ سیدھا جنت دے اندر چلا جاندا ہے تے میں تیرے تو اتنا راضی ہویا جا میں تے نائی 40 باری معاف فرما چھڑیا 40 باری تن معاف فرما چھڑیا 40 جا تن 40 باری معاف کر کے جنت عطا فرما چھڑیا. اتنا زیادہ ثواب ہے کہ جڑا مرے بندے دا پردہ رکھی اللہ 40 باری اون معاف کر چھڑدا ہے تے زندہ بندے دا پردہ رکھنے دا تے اجر و ثواب ہی جڑا ہے انسان زیادہ ہی ملدا ہے. تو اس وجہ تو انہاں ساری چیزاں دا ذکر انسان دی زبان انسان دے افعال دے نال ہے. یعنی انسان اگر کس دا کوئی گناہ دیکھتا ہے اپنی یعنی اتھوں بھی زبان دی حفاظت دا ہی پتہ چلتا ہے کہ انسان کوئی عیب دیکھتا ہے اپنی زبان نو روک لیندا ہے اللہ پاک او دی آخرت سنوار دیندا ہے. تے کدی کوئی عیب دیکھتا ہے تے صرف زبان دا تھوڑا سا چسکا بول دیندا ہے کہ میں آئندہ ویکھیا ہے تے اپنی آخرت ہی بیکار کر لیندا ہے. اتھوں بھی سانوں یہی درس ملیا ہن تک جتنیاں میں حدیثاں بیان کیتیاں نے کہ سرکار دو عالم نے جڑا فرمایا نا کہ اگر اللہ دی ذات تے قیامت دے اعتبار جے اور یقین جے تے اپنی زبان دا اچھا استعمال کرو یا منہ اچھی گل کڈو یا خاموش ہو جاؤ. اس طرح زبان دی حفاظت دے اندر ہی جڑیاں چیزاں ہوندیاں نے جو ہوندا انسان بولدا بولدا جھوٹ بول چھڑدا ہے. تو سرکار نے فرمایا کہ صحیح بخاری شریف دے اندر کہ بندے نے فرمایا کہ جھوٹ بولنا اپنی زبان چ عادت بنا لیندا ہے. تو آپ نے فرمایا کیوں نہیں پتہ چلتا مسلسل اپنی زبان چ جھوٹ دی عادت بنا لیندا ہے
تو سرکار دو نے فرمایا کہ اس جھوٹ عادت بنانے دی وجہ تو آہستہ آہستہ سرکار نے فرمایا کہ جڑا جھوٹ دا رستہ ہے وہ انسان نو ایک اور رستے تے چاڑ چھڑدا ہے، وہ فرمایا گناہ دا رستہ ہے، تے فرمایا گناہ دا رستہ اے ایندا جی ٹی روڈ ہے جڑا سیدھا دوزخ دے اندر انسان نو لے جائے۔ تو سرکار نے فرمایا کہ جھوٹ انسان نو گناہ تے گناہ انسان نو بالکل سیدھا جہنم دے اندر لے جاتا ہے۔ تو پتہ چلا کہ زبان دی حفاظت نہ ہوئی تے سیدھا راستہ انسان نو جہنم دی طرف لے کے جاتا ہے۔ پھر سرکار دو عالم نے اتھوں تک انسان نو فرمایا، آپ نے فرمایا کہ جیڑا بندہ، سرکار نے فرمایا کہ 3 کماں دی مین ضمانت دے چھڈے میں ضامن ہو جانا قیامت والے دن ان میں مال لے کے دیاں گا، باقی یہ مال ہوتے جو بھی نے۔ تو صحابہ نے پوچھا کیڑا؟ سنن ابو داؤد دے اندر سے پاک سرکار نے فرمایا کہ 3 چیزاں دا جڑا فرمایا کہ میرے نال وعدہ کر لوے میں ضامن ہونا، میں قیامت والے دن اللہ دے کولوں جنت چوں نیک مال لے کے دیاں گا۔ تو یہ جڑیاں 3 چیزاں یہ دے وچ سرکار دو عالم نے آپ نے فرمایا کہ جیڑا بندہ حق سچ اتے ہوندیاں بھی بنڈی نہ پائے، اللہ دے محبوب نے فرمایا کہ میں ضامن ہونا قیامت والے دن جنت دے کنارے دے اوتے ایک مال اس اللہ کو میں خود لے کے دیاں گا۔ یعنی پتہ چلیا کہ حق سچ دے اوتے ہوندیاں بھی بندہ بنڈی نہ پائے، بنڈی تو بچے، لڑائی جھگڑے تو بچے، سرکار ضامن ہوئے نے قیامت والے دن جنت دے کنارے تے ایک مال بندے لے کے دینا، صرف ایسے عمل دی وجہ۔ پھر سرکار دو نے فرمایا کہ میں ضامن ہونا، آقا علیہ السلام نے فرمایا کہ جنت دے وشکاروں ایک مال لے کے دیں، یعنی پہلو فرمایا کہ کنارے تو مال لے کے دیاں دا اس بندے نے جڑا بنڈی نہ پاوے باویں سچا بھی ہے۔ پھر فرمایا کہ کنارے تو ہٹ کے وشکار آ گئے، آقا نے فرمایا میں جنت دے وشکاروں اس بندے نے مال لے کے دیاں دا جڑا بندہ جھوٹ نال اتنی نفرت کرے کہ مذاق وچ بھی جھوٹ بولنا چھڑ دے، ان میں جنت دے وشکاروں مال لے کے دیاں دا۔ یعنی پہلو کنارہ، پھر جنت دے وشکار، پھر فرمایا کہ جنت دے اعلیٰ ترین جگہ تو اس بندے نے ایک مال دینے دا میں ضامن ہاں اللہ کو لے کے دیاں دا۔ صحابہ نے پوچھا کیڑا؟ فرمایا جڑا اپنے اخلاق میں سنوار لگے، جڑا اخلاق دا اچھا بن گیا، یعنی کہ سب تو بلند جگہ دے اوتے جتھے نبی صدیق اور شہید رہندے نے اوتھوں مال لے کے دیاں دا جڑا اپنے اخلاق میں سنوار لگے۔ تو اتھوں یہ پتہ چلیا کہ زیادہ تر معاملات دا تعلق انسان دی زبان دے نال ہے۔ انسان اپنی زبان نو اگر سنوار لوے تے اللہ تبارک و تعالی دھیان درجات دی بلندی تک چلا جاتا ہے۔ تو سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ پوچھتے ہیں اللہ کے رسول زبان بھی لوگاں جہنم دے وچ کھڑے دی، تو سرکار نے فرمایا کہ میں تے تین فرمایا بڑا سمجھدار۔ آپ نے فرمایا کی سوال کیتا ہے کہ زبان بھی لوگاں جہنم جو کھڑے دی؟ آپ نے فرمایا کہ میں تین بڑا سمجھدار سمجھدا ہی، فرمایا کہ اے زبان دی کمائی ہونی ہے، زبان دی فرمایا بدکاریاں ہونیاں نے جنہاں دی وجہ تو سب تو زیادہ فرمایا لوگ جہنم دے اندر جان گے۔ آپ نے فرمایا کہ زبان دی کمائی دی وجہ تو سب تو زیادہ لوگ جہنم دے اندر جان گے۔ تو اس وجہ تو زبان دا استعمال اتنا خطرناک ہے، اور اگر اس کو غلط استعمال کرنے آتے، اگر صحیح استعمال کرنے ہیں تو اللہ تبارک و تعالیٰ دیاں بڑے درجات نے۔ اچھا زبان دے استعمال دے اندر ہی جڑیاں چیزاں ہوندیاں نے وہ دے وچ جھوٹ بولنے تو علاوہ سرکار فرماندے نے ترمذی دے اندر اور مشکات النسابی جدوں کوئی بندہ جھوٹی گل کردا ہے تو سرکار نے فرمایا کہ جڑے فرمایا فرشتے نے دے نال اس جھوٹ دی نوست اور بدبو دی وجہ تو 1 میل پورا اس بندے تو دور چلے جاتے ہیں۔ یعنی بندہ جدوں جھوٹ بولدا ہے اس جھوٹ دی نوست اور بدبو دی وجہ تو او دے نال جڑے فرشتے اللہ پاک مقرر کیتے نے او دی نفرت بندے دی وجہ تو 1 میل پورا اس بندے تو دور چلے جاتے ہیں۔ یعنی اتنی زیادہ نفرت بری گل جھوٹ بولنے کے نال ہے۔ پھر سرکار دو نے فرمایا کہ لوگوں کبیرہ گناہ تو اپنے آپ کو بچاؤ۔ تو صحابہ نے عرض کی کہڑے کہڑے کبیرہ گناہ؟ تو آقا نے فرمایا کہ الاشراک باللہ، اللہ دی ذات دے نال شرک کرنا۔ پھر فرمایا کہ حقوق الوالدین، ماں پیو نال برا سلوک کرنا۔ تیجی جگہ تے آقا علیہ السلام 2 چیزیں ارشاد فرمایا۔ آپ نے فرمایا کہ قول الزور، جھوٹی گل کرنا۔ پہلے فرمایا کہ جھوٹی گل کرنا اور جھوٹی گواہی دینا، یعنی 2 چیزاں بکریاں بکریاں ارشاد فرمائیاں۔ جھوٹی گل نہ آقا نے کبیرہ گناہ قرار دیتا اور سرکار دو عالم نے جھوٹی گواہی نے کبیرہ گناہ قرار دیتا۔ سنن ابو داؤد کے اندر آقا علیہ السلام نے فرمایا کہ سب تو بڑی خیانت ہے کہ تسی اپنے مسلمان برا دے نال کوئی گل کر رہے ہو۔ تو سرکار نے فرمایا کہ وہ بیچارہ سمجھدا ہوے پیا کہ سچی گل پہ کردے نے، لیکن آپ نے فرمایا کہ تسی اس نال جھوٹ پہ بول دے ہو۔ سرکار نے فرمایا کابورت خیانتہ، جتنی خیانت ہے سر نال بڑی خیانت ہے کہ تسی کسے نال گل پہ کردے ہو، وہ بیچارہ سمجھے سچ پہ بول دے میرے نال، لیکن تسی اس نال جھوٹ بول رہے ہو۔
تو اس میں سرکار دو عالم نے فرمایا کہ سب تو بڑی خیانت ہے، اس وجہ تو سرکار دو عالم خیانت کرا دیتا ہے۔ یہ نال ہی چند ایک چیزاں اس طرح دیا نے عام جی ساری نظر چو لیکن وہ بھی کبیرہ گناہ دے اندر۔ اگر کوئی بندہ تو امانت سمجھ کے اپنا راز دستا ہے اس راز نو افشا کر دینا، سرکار اس کو بھی کبیرہ گناہ کرا دیتا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا جدوں کوئی بندہ تواڈے نال گل کرے اور اورو پرو ویکھے تو سرکار نے فرمایا کہ او دی گل تواڈے کول امانت ہے، فرمایا کہ او دے تھوڑی اتنا ہی گناہ ہوے اگر تسی او دی گل کسے دسی جتنا تو امانت چو خیانت کرنے دا گناہ ہوتا ہے۔ اور سرکار دو نے فرمایا اس بندے دے وچ رتی بار ایمان نہیں جڑا بندہ اپنی امانت دی حفاظت نہیں کرتا، جڑا ایمانت دار ہی نہیں، وہ ایمان ہی کوئی نہیں۔ یعنی یہ تو پتہ چلیا کہ اگر کوئی راز دی گل تو اندستا ہے امانت سمجھ کے اور تسی وہ راز نہیں رکھتے تو آقا علیہ السلام دے بقول تواڈے چ ایمان ہی کوئی نہیں۔ اور سرکار فرماندے لا دین لمن لا عہد لہ، جڑا وعدہ پورا نہیں کرتا او دے وچ کوئی فرمایا دین اور ایمان نہیں۔ اور یہی آپ نے فرمایا کہ جڑا امانت کی حفاظت نہیں کرتا، یعنی کوئی یہ صرف یہ امانت نہیں کہ تمہیں کوئی شے دیندا ہے کہ ہے امانت تواڈے کول تسی وہ نہیں حفاظت کرو، نہیں، اگر تمہیں کوئی گل دسدا ہے رازداری دی یہ بھی تواڈے کول امانت ہے، یہ دے وچ خیانت کرو تے سرکار نے فرمایا کہ منافق بندے دیاں 3 نشانیاں ہیں۔ صحابہ نے پوچھا کیڑیاں؟ آپ نے فرمایا کہ جدوں گل کرے جھوٹ بولے، پھر فرمایا کہ جدوں کسی نال وعدہ کرے وعدہ خلافی کرے، تے جے او دے کول کوئی امانت ہوے تے او دے خیانت کرے۔ فرمایا کہ منافق دیاں 3 نشانیاں نے تے منافق دی سزا کیڑی ہے؟ سرکار نے فرمایا کہ دوزخ دے درجات تھلے ہل جاندے نے، جنت دے اوتاں ہل جاندے نے، اور دوزخ دا سب تو تھلے والا درجہ جڑا ہے جڑے فرمایا منافق لوگ نے وہ اس درجے دے اندر چلے جان جڑا دوزخ دا سب تو تھلے والا درجہ ہے۔ تو تے پتہ چلیا کہ کسی دے راز دی حفاظت نہ کرنا اور امانت دے اندر خیانت کرنا، وعدہ خلافی کرنا، جھوٹ بولنا، یہ سرکار نے ٹھپا لایا ہے کہ باقی منافق چلو ہلاک ہون دے، انہاں تے مورے محمدی لگے گے پکے 3 منافق نے جنہاں چ 3 خوبیاں ہیں۔ میں سمجھا تو سرکار دول نے فرمایا کہ انہاں چیزاں دی آپ نے فرمایا کہ حفاظت کرو، اپنی زبان کی حفاظت کرو، یہ تعلق زبان دے نال اس وجہ تو آقا علیہ السلام نے فرمایا کہ اپنی زبان دی حفاظت کرو۔ جس طرح جمعے دے سرکار دول نے فرمایا کہ جمعے والے دن اگر لوگ بیٹھے نے امام گفتگو کر رہے ہیں تو سرکار نے فرمایا خبردار اپنی زبان کی حفاظت کرو۔ آپ نے فرمایا کہ جس بندے جمعے والے دن امام گفتگو کرتا ہے پیا تے نال کسے شور کیتا کہ اس نے نال آنا کہ چپ کر جا تو سرکار نے فرمایا فقد لغوت، اس آخری والے فرمایا فضول آ گیا، اور ابن خزیمہ فرمایا اس اپنے جمعے دا سارا ثواب ہی ضائع کر لیا۔ تے اندازہ لگاؤ کتنا خطرناک کام ہوندا ہے گفتگو بھی ہوندی ہوے تے وچ گفتگو کرنا یا کسے نال نہ چپ کر یا اس طرح سانے نہ چندا دھیان ہی کوئی اسی گفتگو ہوندی ہے پھر نال ساڈی فکر پکھیاں دیندی ہے فلانا پکھا لاؤ تے بند کر دیو، اتنا کبیرہ گناہ ہے کہ جمعے دا ثواب ہی ضائع ہو جاتا ہے۔ اس وجہ تو یعنی کہ سارے آئی دی گفتگو دا موضوع یہی سارا آئی دی گل کرنے دا مطلب ہے کہ انسان اپنی زبان دی حفاظت کرے۔ سرکار فرماندے نے کہ بندے جنت دے اندر چلے بھی جان دے لیکن ایک غم دی حسرت ایک کام دا افسوس انہاں مڑ بھی رہے دا۔ صحابہ نے پوچھا کیڑا؟ آپ نے فرمایا کہ دنیا تے اگر کدائیوں بیٹھی آن اپنی زبان نو اللہ دے ذکر نال ترنا نے رکھیا، اپنی زبان دی حفاظت نہ نے کیتی، اس مجلس دا انہاں جنت چو جا کے بھی افسوس رہے دا کہ افسوس او لمحہ زندگی دا کدی ضائع نہ کر دے اپنے منہ کوئی اللہ دا ذکر ہی کر دے۔ تو یعنی زبان دی حفاظت اتنا اہم فریضہ ہے۔ تو بنی اسرائیل دی روایت پاک دے اندر آقا نے فرمایا کہ حضرت سلیمان علیہ السلام اپنے لشکر دے نال جنات دے نال چرند پرند نال اڑتے نے پے، حضرت سلیمان علیہ السلام دے نال چرند پرند کلام کردے ہیں تو آپ لشکر دے نال اڑتے نے پے، ہوا انہاں دا حکم مندی ہے۔ تو سرکار نے فرمایا کہ ایک انہاں تھلے بیٹھیا بندہ دیکھیا جڑا اللہ دی عبادت پہ کرتا ہے، تو اس نے جدوں حضرت سلیمان علیہ السلام دا لشکر لگا چھاں ہو گئی، اتنا بڑے چرند پرند اور جنات لشکر تھلے چھاں ہو گئی، تو اس ویکھیا گیا کہ اللہ پاک نے بڑی بڑی شاہی سلیمان علیہ السلام نے دیتی ہے، تو اس نے زبان پہ گل ادا کی تھی، یعنی کہ زبان دا اللہ پاک دی ہاں کی مقام اور مرتبہ ہے۔ تو اللہ پاک نے سلیمان علیہ السلام نے فرمایا کہ فوراً دے کول چلا جا، تو سیدنا سلیمان علیہ السلام دے کول آ گئے۔ تو آپ نے فرمایا بھائی تو کی ہوں اپنے منہ گل کڈی ہے جسے میرا لشکر دیکھا ہے؟ کہتا ہے کہ میرے منہ نکلا ہے کہ اللہ پاک نے جڑا توان رتبہ دیتی ہے بادشاہی دیتی ہے یہ تو کسی نے بھی نہیں دیتی۔ تو آپ نے فرمایا کہ سن لے، جبرائیل علیہ السلام کے ذریعے اللہ پاک نے فرمایا کہ اس نے جا کے دس کہ کسی عام بندے دا اپنی زبان ہلا کے نرا
سبحان اللہ آخنا سلمان دی 1000 لشکر رب نو زیادہ پسند ہے. یعنی اتنا فرمایا کہ عام بندے دا بھی سبحان اللہ آخنا سلمان علیہ السلام نے فرمایا کہ رب نے فرمایا کہ میرے لشکر نالو فرمایا کہ 1000 گنا من زیادہ پسند ہے گمو سبحان اللہ جندے راہ ہے. یعنی اتنا زیادہ اللہ پاک نے زبان جو تاثیر اگر اس نے صحیح استعمال کرنے اگر برا استعمال کرنے تو سرکار دار نے فرمایا کہ برا زبان دا استعمال آہستہ آہستہ انسان کو جہنم دے اندر پھینک دیتا ہے. اس وجہ تو زبان دا سوچ سمجھ کے استعمال کرنا. اسی طرح سرکار دو عالم نے جڑے دیگر گناہ بیان کیتے جھوٹ بولنے کے علاوہ جھوٹی گواہی نہیں آقا علیہ السلام نے بیان فرمایا. تو سرکار دو عالم نے جھوٹی گواہی کے بارے ارشاد فرمایا. آپ نے فرمایا کہ جھوٹی گواہی جڑے لوگ عادت بنا لیندے نے تو آقا علیہ السلام نے فرمایا کہ جھوٹی گواہی گھراں اجاڑ کے رکھ دیندی ہے. جس علاقے دے اندر فرمایا جھوٹی گواہی ہو جائے اللہ پاک وہ علاقے ویران کر دیتا ہے برکت اتوں اٹھا لیتا ہے. تو اس وجہ تو کبیرہ گناہاں دے اندر جھوٹی گواہی بھی سرکار دو عالم کبیرہ گناہ قرار دیتا. اس وجہ تو یہ دے نال ہی میں تانوں ہور ایک رلتا ملتا مسئلہ دس دیاں. اللہ پاک سورہ المائدہ دے اندر فرماندے نے تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان. چنگے کام میں تعاون کرو لیکن برے کام چ تعاون نہ کرو. سرکار فرماندے نے کہ اگر کوئی تواڈے تو حکمران نے اور فرمایا کہ وہ ظالم نے برے نے تو آپ نے فرمایا کہ اگر تواڈے چ لوگ انہاں دی برائی دے بارے آکھن کہ یا اللہ اسی نہ تو بریاں یہ جڑے برائی کر رہے ہیں یا اللہ اسی تے چاہنے ہیں دے لوگ ہون جڑے سرکار دو عالم دی سنت دے مطابق زندگی آپ بھی گزارن سنت دے مطابق درس دین. تو سرکار نے فرمایا کہ برے حکمرانوں دے بارے جس دی خواہش رکھی فقط بری کل نو اللہ پاک معاف فرما دے دا. اور جس کیا کہ ٹھیک نے اچھے نے سپورٹ کیتی تو سرکار نے فرمایا کہ کل نو اللہ پاک انہاں حکمراناں اور جڑے انہاں دے اعمال دے تے کیا کہ ٹھیک کر رہے ہیں سارے نے اکٹھا سزا دے دا اور گناہ دے وچ برابر ہو جان گے. اس وجہ تو کسے دی سپورٹ کرن لگیاں انہاں ساری چیزاں کرن لگیاں ذات برادری نہ دیکھو. اگر تسی کسے پرچی بورڈ دی ڈال رہی ہو تو پرچی بورڈ تے جڑی تسی پاندے ہو اے میری ایک پرچی نہیں جڑی کسے دی اکھ ڈال دتی ہے. کل نو اے دے بارے تواڈے کول پوچھ ہونی ہے تسی او دا تعاون کر دیو پے تواڈے تعاون دے نال کسے مقام تے جا رہا ہے. اگر وہ جا کے برائی کرے دا غلط کام کرے دا تواڈا تعاون دے نال شامل ہے اللہ پاک کل نو سرکار نے فرمایا کہ توان بھی گناہ دے برابر دا شریک کر دیں. تو اس وجہ تو انہاں چیزاں دا خیال رکھنا ہے. سرکار دو نے فرمایا کہ عصبیت کبیرہ گناہ ہے. عصبیت دے بارے پوچھا گیا عصبیت کی ہوندی ہے تو آقا علیہ السلام نے فرمایا عصبیت ہی ہوندی ہے کہ اپنی ذات برادری تے ٹبر دی اکھاں بند کر کے حمایت کرنی. پتہ بھی ہوئے کہ شریعت ہو رہی ہے لیکن ٹبر برادری سامنے آوے تے اکھاں بند کر کے حمایت کرنی. فرمایا کہ عصبیت ہوندی ہے. اس نو کبیرہ گناہ قرار دیتا گیا ہے. اس وجہ تو ٹبر برادری نہیں آقا علیہ السلام دی سنت اور سیرت نہ دیکھو. اس وجہ تو دو جسے مختلف معاملات ہوندے نے ایک پاسے شریعت ہوندی ہے دوسرے پاسے ٹبر برادری. تو لوگ شریعت نو آندے کہ بعد چوں بھی شریعت نال کر لا دے دو ہاتھ پہلو ٹبر برادری تو بڑے بڑے دعوے کرنے کہ سنیاں سی لیکن بیاواں تے سونے دیاں چھاپاں بھی پڑیاں نے ڈول ڈمکے بھی کٹنے نے خسرے بھی نچانے نے تے مڑ سنی ہونے دے بھی لیبل لانے یہ سارے کبیرہ گناہ نے. اس وجہ تو ہمیشہ سرکار دو نے فرمایا کہ حق سچ دی گل کرو. کدی بھی یہ جڑے اندر دو ٹو گل نہ کرنی چھپا کے یا ایتھے اور گل ایتھے سب کبیرہ گناہ دے جڑا بھی کرتا ہے کبیرہ گناہ دے زمرے دے اندر ہوندا ہے. سرکار دو عالم نے 70 کبیرہ گناہاں دے اندر مرد نو سننا بڑا کبیرہ گناہ قرار دیتا ہے. ڈول ڈمکے دے بارے مسند احمد دے اندر آقا نے فرمایا ول کوبۃ حرامن ڈول ڈمکا حرام قرار دیتا آقا نے کبیرہ گناہ ہے ڈول ڈمکا. اور اے جڑے خسرے نچانے اس طرح دی چیزاں ابو داؤد دی حدیث پاک دے اندر سنن ابو داؤد کتاب الادب دی حدیث پاک ہے. سرکار دو عالم دے دور چ ایک خسرا مدینے دے اندر تو سرکار دو عالم ایک دن مسجد چ آ رہا ہے تے وہ دیوار دی اوڑ دے وچ کھلوتے آ ایک بندے نے پیا کے آندا جسے طائف فتح ہویا اوتھے ایک دو عورتاں نے انہاں دے جسم دی خصوصیات پیا بیان کرے. آندا جدوں طائف فتح ہویا تے میں دکھاندا تو سرکار دو عالم اتنا سخت ناراض ہوئے آپ نے فرمایا کہ اس نے مدینے تو کٹ دیو. تو آقا علیہ السلام دے حکم پاک دے نال اس نو مدینے تو ہی کٹ دیتا گیا. یعنی اندازہ لگاؤ جڑے اس طرح دیاں تے اے ساری چیزاں سرکار دو عالم نے ڈول ڈمکا انہاں چیزاں سختی نال منع فرما کے کبیرہ گناہ قرار دیتا ہے. تو اس وجہ تو اگر اسی سنی ہونے دے اپنے تے ٹھیکیدار بنے اور لیبل لگانے ہاں تے پھر سرکار دی سنت دے اوپر بھی سانوں عمل کرنا چاہیے.
یہ نہیں کہ جدو گھریت معاملہ آئے دیکھا بند کر لیے خیر ہے اللہ پاک بڑے غفور رحیم نے تے جدو دوجے دی گل آئے تے مون آکھیے مین آن لگے رہ چاہیے جی فلانے مہدی کٹیے خسرے نچائے نے ڈھول ڈمک ہے تے کوئی جمعے تے کر دیا تقریر ذرا تے جدو اپنی واری آئے تے ادو پھر خاموشی نال کو نہیں اللہ پاک بڑے غفور نے آخری موقع ہے یا فلانا موقع ہے اس وجہ تو دو سرکار دو عالم نے چھتاں تو منع فرمایا ہے صحیح مسلم شریف دی حدیث پاک دے مطابق مدینہ دے وچ ایک عورت نے چوری کیتی او دا نام ہے فاطمہ بلند ترین گھر دے نال تعلق رکھ دی گئی تو لوگاں کیا کہ دا ہاتھ کٹیتا تے پھر ذرا اس وڈے گھر دی عزت نہیں رہے دی تو انہاں حضرت اسامہ نے کہا کہ تسی سرکار دو عالم دے بڑے چاہیتے ہو ذرا سفارش کرو تو حضرت اسامہ کے عرض کرنے اللہ کے رسول کے سفارش کدی نہیں کیتی پاس مجبوری بن گئی ہے کہ اس عورت نے چوری کی ہاتھ نہ ذرا کٹو اور کوئی سزا دے لو تو سرکار دو عالم نے فرمایا کہ غصے دے نال مسجد میں اکٹھے ہو جاؤ تو لوگ مسجد اکٹھے ہوئے تو آقا علیہ السلام نے فرمایا کہ قوماں تے لوگ اس ویلے برباد ہوندے نے تے تواڈے تو پہلے بھی اس ویلے برباد ہوئے جس ویلے فرمایا کہ ادیاں تے اور قانون تے ادیاں تے اور قانون لاگو ہو جائے اپنی واری آوے تے اور قانون دوجیاں دی واری آوے تے لا دیو قانون ہی نہ کیتے فرمایا کہ قوماں اس ویلے تباہ ہوندیاں نے آپ نے فرمایا کہ اللہ دی ذات دی قسم ہے اگر میری دی فاطمہ ہوندی تے کملی والے او دا بھی ہاتھ کٹوا دے یہ ہوتا ہے قانون سرکار نے فرمایا کہ اگر لقت فرمایا آقا علیہ السلام نے کہ اگر میری بیٹی فاطمہ ہوندی لقتا تو یدا او دا بھی ہاتھ فرمایا نال نہیں رہنا کیونکہ کملی والے نے عدل واسطے فرمایا دنیا تے نظام آندا ہے اس وجہ تو نظام ایک ہی ہونا چاہیے اللہ دے محبوب نے ایکو نظام رائج کیتا ہے اس وجہ تو اللہ پاک کو میں دعا کرنی ہے رب العالمین آقا علیہ السلام نے اس وقت مطابق زندگی گزارنے کی فرمان فرمائے